اصلوں کبھار ٹپیا دریا۔ اگاں بیلے چ دو ماواں دھیاں تے بڈھڑی واویلی ہوئی ہوئی، بئی ککھ نہ روے اصلوں دا، دھوڑ اڈس دماں دی، رڑی نکلوس۔ اتنے نوں اتوں اصلوں کبھار آ گیا تے اس کول گھوڑی ڈکی۔ اس آکھیا، وڈکیے، کے ہوئے، کیوں اصلوں تکوڑی کھڑی ایں؟ اے سنگیو نا، جتلے اسی نکے نکے ہاسے، ساڈے علاقے چ اک بڑا ناں گونجیا، اصلوں کبھار۔ ایڈووکیٹ آہی، اشتہاری آہی۔ تے ساڈے اک بیلی انوار سلطان سندھے والا ہن، انہاں دے نال بڑا چروکنا کارا آہی، او آہدے ہن کہ اصلوں تے گل کرو۔ تے میں انج تھوڑا جیہا گسیندا ہاسوں، بئی کھوہ کھانا ماڑا کم ہوندا ہے۔ تے انجے گل کیتے کہ حوصلہ افزائی نہ ہووے۔ لیکن اج نا، انجے میں آکھیا بئی بندیاں دے وچ چنگا کردار بھی ہوندا ہے، دوجا اشتہار پنا بڑی ماڑی شے آ، لیکن کجھ بندے تاں کردے نے پھٹا تو۔ تاں کناں نمانیاں نوں اے وت کسے ویلے انج ہوندا بئی شرافت بے غیرتی ہون لگ پوے نا، تے وت اے کرنا پے ویندا۔ اونج تے وت بندے دلے بھٹی تے راجہ احمد خان کھرل نوں بھی شاید ایہو جہے وچ آ جیہڑے کوڑی والے ہوندے ناں گن لین۔ اس توں میں پیا دساں بئی کدی کدی اشتہاری بھی جیہڑے ہوندے نے نا، قانون دے مجرم ہوندے نے، نٹھے ہوندے نے، لکے ہوئے ہوندے نے، بھجے ہوئے ہوندے نے، لیکن انہاں دے وچ بندیائی بڑی پوری ہوندی ہے۔ آ مجبوریاں اس پاسے لے آندے ہوندا ہے۔ دوجا اشتہار پنا ایڈا سوکھا کم بھی کوئی نہیں۔ دنیا دا اوکھا ترین کم اشتہار پنا ہے۔ بئی ہک تاں پولیساں سرکاراں توں بچنا ہوندا ہے تے اشتہاری جیہڑا ہوندا ہے، اج تائیں پولیساں توں، شریکاں توں مار کھاندے نہیں۔ جتنے بھی اشتہاری مریندے نے، 80-85 فیصد او ہوندا ہے جنہاں سجن ہار دے ویندے نے۔ تے دوجا مڑ اے بئی نہ دیہوں سکھ، نہ راتی سکھ، نہ نندر چجا دی، نہ کھانا پینا چجا دا، بڑا اوکھا کم ہوندا ہے۔ تے میں آکھیا بئی چلو اج گل کردے آں، بندیاں دے کوئی چنگے کردار بھی ہوندے نے۔ اصلوں جیہڑا ہے نا، او آیا تے اس پچھیا بئی وڈکیے، اصلوں تے کیوں کوڑی کھڑوتی ایں؟ اس آکھیا، آ بھکھا ننگا، آ چھوری دے کنوں بھی لا لیندو گی تے گلوں بھی لا لیندو گی۔ اس آکھیا، گیا کیہڑے پاسے نے؟ اس آکھیا، آ اس چھرکڑی لگا ہے، آ بیلے چھرکڑی ہوندیاں لئی وچوں۔ آ اجے 4-5 کلے تے اگے نکلیا ہونا ہے۔ اصلوں مگر گھوڑی بھجا لئی۔ اگے رڑے ویندا پیا نا، او جیہڑا بندہ آہی، اوہدی میں لا دا ناں نہ لیندے، اس وڑ لیا۔ اس آکھیا، گل کر کے، آ میرا ناں لے کے آ چھوری کولوں گانی مرکی لئی آؤنا، او میرے دا کڈھ۔ اس گانی مرکی بھی لے لئی تے اون بھی نال بنوا لیا۔ اس لے کے نا وڈکی کول آ گیا۔ اتھ آ کے نا گانی مرکی دتی اس اونوں۔ اس چوراں نے آکھیا اس بئی اے گھوڑی توں لہویں نا، گھوڑی میں دے۔ اون گھوڑی توں لاہ کے آکھیا اس بئی اے میں تے دسیساں کل لیندو آویں۔ اس چھوری تے اوہدی وڈکی دوواں گھوڑی اتاں آکھیا اس بئی اس گھوڑی اتے چڑھ بہو۔ انہاں نے گھوڑی تے چاڑھ لیا اس، آپ گھوڑی اگاں لا لئی اس۔ آکھیا اس مگر ٹریا، جتھے انہاں دا گھر آہی نا، اتھے گھر اپڑا کے نا، لے آکھیا اس، وڈکیے، اصلوں وی میں۔ آ بندے ہن انج ہو گئے نے، کوئی پیٹھا بھی کھول لوے تاں آہدا میں اصلوں کبھار ہاں۔ تے اے اپنا مرکی چھلا بھی یہی، تے اے گھوڑی بھی اتھے بنھ چھڑیا، جتلے لوڑ ہوئی اس لیندو ویسی گیا۔ او انہاں اپڑا کے تے آپ پچھلی پیریں آ گیا۔ انج میں نکی بندے گل سنائی، وڈے نصیر پورہ دا بندہ۔ اصل تے مڑ انج ہوندا، عبرتی قصہ، وقت تاں آؤنا، تے جیہڑا اتھے ستا پیا ہونا، انہاں آکھنا، "اٹھ گھر ونج، کوئی بڑا ٹکرا دے تے کوئی گلاسی دودھ دی لے آ، تے میں اتھے لک سدھا کر لین دے، آپ اوہدی درنگی تے پے رہنا۔" او بندے نے اٹھایا سی، بوہڑا لے آ، او بوہڑا لے کے آیا، بوہڑا شوہڑا کھا رہیا نا۔ اوتلے او بندہ آہدا پیا ہے، بئی آ میرا تے مسیرا ہی۔ او آ ٹرالا بڑا سوکھی ڈکیتی ہے نا، ٹرالے ملے توں اٹھدے ہن نا، تے انہاں نے کھلار کے تے ڈک لینا۔ او انہاں دے کول روپیہ 12,000 آہی۔ تے مینوں نہ آر دسن، توں ہی آہی، توں ہن اتھوں 12,000 کھوہ لیا۔ او ہن بوہڑا کھادی بیٹھا ہن، اس بوہڑے دی لج اتنی رکھی، اس پچھیا کدن کیہڑی جائی تے کھسیا؟ اس دسیا، اصلوں یاد آ گیا میں ہی کھتا ہے۔ اس سنگی نے آکھیا روپیہ 12,000 کڈھ۔ اس 12,000 گن کے دتا، اون دتے اس آلے، اس آکھیا تے اتھوں بوہڑا کھادا ہے، تے تیرا مسیرا ہی تے اپڑا چھڈی۔ آ اصلوں کبھار جیہڑا ہی کھوہ کھانا، ڈک لینا، کھوہ لینا، بڑے ماڑے کم ہوندے نے، ظلم بھی بڑے کیتے اس۔ پر ہک اے ہے بئی اے دھیو بھینوں دا مندا منگنا اس بندے پچھے لگا ہی نہیں۔ دھیو بھینوں دا مندا نہیں منگدا۔ تے مڑ جیہڑا بندوق موڈھے تے رکھ لیندا، ظالم ہی ہوندا ہے، ظلم ہی کردا ہے، انکا مار کٹ لینا، کھوہ کھا لینا۔ مڑ چدھرا ساری نوں اس وقت تے پائی رکھیا، بھتہ لینا، سنیہا گھل چھڑنا۔ تے مڑ آہدے نے اوہدے کول اک تکڑا تے چوکھا تے ڈاڈھا ظلم اے ہو گیا۔ بدرے دے مچھی آن بھتے وچ، پیو کول دھی آہی، دھیو دی ماں اگم ہوئی ہوئی آہی۔ او اس پیو چائی ہوئی آہی۔ او اوہنے اس نے برسٹ ماریا، او پیو دھی دوویں مر گئے۔ تے او ساڈے علاقے چ اک گل ہے، انہاں دی آ پئی اس، مڑ اے پھدی ویا، مری ویا، کھجل ہویا۔ اجے تک جوندا ودا، خواری کٹدا ودا۔ تے تے ایہہ او ساڈے سنگیے دی گل آہی، تے گلاں وچ ہک گل وی سوادی آہی بھئی اشتہاری ہو کے وی اس ماؤ بھینو دا چنگا منگیا۔ تے میں آکھیا سنگیاں نوں سنیندے آں۔ جیندے وسدے رہو، جگ جگ جیو، حیاتیاں مانو، چڑھدی کلا، سب دی خیر، سب دا بھلا، رب راکھا۔